شايف فزلو مسايب جناب زاكر البيت رياض حسين تيار آف پیر علی جو کہ ذکر فضل مسیح محمد والے محمد بیان فرمائیں گے اور ان کے فوراً بعد سائیں قیصر ملنگ وہ خطاب فرمائیں گے جمشید ہوں اپنی مرضی نال چلو جس طرح تیری مرضی دعا برائے تلو حیشم سے امام بسم اللہ الرحمن الرحیم اللہم قل لے ولیق اللہ حجت بن الحسن علیہ الصلاة والسلام صلواتکا علیہ وعلاو ابائیہ فی آوز ساتھ وفی کل ساتھ من ساتھ لیلی ونہار ولیم وحافظم وکاو ادم وناو سرن ودليل ميننا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد رب صل على محمد وآل محمد يا كاشف الكرب عن وجه الحسين عليه الصلاة والسلام اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين عليه الصلاة والسلام يا باب الحوائج ادركني يا سقائے سکینہ ادركني في سبيل الله چوگندا کریم خالق وعدہ بھولا شریف تیرا رحمان اللہ بانی آمدا اے پر خلوص اے تمام صفحے عذاب شایا لنگر خرچ اخراجات میرا مالک سائیو محنت اپنے دربار اچھ دکھلا ویچ نہیں بلکہ عبادت شمار فرما میں تیرے واسطے دعا کرا منگتا تھوڑے بندے آمین آکھیا ذکر تا صدقہ بانیاں دے جتنے مرحومین اس دنیا فانی تو کوچ کر کے انہوں دے درجات بلند فرما ذکر تا صدقہ جتنے جوہریاں اولاد ہیں پردے چ میری ماں میری بہناں میری مرشدادیاں میری سہنی انہاں جھولیاں نو شاد تے آباد فرما ذکر تا صدقہ جتنے بیمارن صحت کاملہ عاجلہ عطا فرما ذکر صدقہ جتنے عزدار مومن پریشان ہیں تنگ دستن مقروضن اپنے خزانے چوب المقصود مشہد دا بادشاہ مولا رضا دے خزانے جو وسیع رزق عطا فرما اہم دعائے میرا مالک اتنے دیر تک کسی مومن عزدار نو موت نہ دے میں جب تک کر بلا دے زواری نصیب نہ ہوئے لکھن کڑا دوانی کدوئے ہر دل دی صدا امر اللہ بقیت اللہ حجت اللہ خون حسین دے اصلی وارث بار میں آقا دا جلد ظہور فرما اس بادشاہ نو بھید جڑا آندے نال کعبے تے علم لا کے با جماعت نماز پڑھاوے عیسیٰ نبی پیچھے کھڑ کے پڑھے انہاں بدیاں نو پتہ لگ ونجے جڑا علی دا یارواں پتر ہے او دا اتنا مقام ہے علی دا خود کتنا مقام ہوئے ایک ایسی دعا صلوات پڑھو ساری دعائیں مستجاب ہو جاویں اللہ نعرہ تکبیر اللہ اکبر خالق اکبر دا نام بلند بلند نام چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ کل ایمان نعرہ حیدری یا علی علیہ السلام تو السلام ملک مولو حیدری یا علی علیہ السلام تو السلام حسینیت زندہ باد یزیدیت مردہ باد اہل بیت ہر دشمن تلانت بے شمار صلوات اونچی آواز نہ پڑھو صلوات سارن یاد اگر تکلیف نہ سمجھو تو با جماعت ہو کے یک زبان اونچی آواز نہ صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين
والسلام والسلام على من كان نبيا وآدم بين الماء والدين الصلوات التعبير میں پہلا لفظ آکھے 28 رجب گڈڑیاں وطن تو بھینا حسن دیاں جنگلاں ارمان سے گل جی نو کراں او رویاں نے جنہاں دے نبیاں تو پر میں بسم اللہ کراں ہائے ہائے اللہ با میں وسدا رہے جنگلاں چن رول کے مر گئیاں او مومنا پلیاں او امانا نو کراں سیدو دعا فرما دیا نوکراں یا سیدہ ہر مجلس سجدہ دعا منگی کروں اللہ سب پتر دیوے ایک دھی دعا ضرور منگی کر کر سوال مولا کریں پتراں تو بعد دھی دی دعا کیوں منگا میں ہاتھ بن کے آدھا رہنا پتر جائے دے وارے سوندے ندھیاں میاں دیاں وارے نوکراں بابا نوکراں میں تیرا ایک منٹ بھی ضائع نہیں کیتا میں تینوں بغیر انتظار دی ڈیوٹی نوکراں جی نوکراں دھی امیر دی ہوے یا دھی غریب دی ہوے ہر دھی دل دیاں دو حسرت آن کر سواد کیڑی حسرت پہلی حسرت ہوندی ہے جدا عید آوے مینو پیکے عید دیویں دھی امیر دی ہوے یا دھی غریب دی ہوے دوجی حسرت ہوندی ہے جدا دنیا تو ٹرا مینو پیکا کفن ملے اوے روندے وجہ تو آئے جیندے اٹھارہ بھرا آئے شام دا جنگالا اولے اولے رو کے سجاد مینو میل چول نال دفنا میں بے کفن پھرا نوکراں بابا نوکراں تیرا نوکراں یا دل لگ دیئے حیصل بھی راز ان کی دراز ہوئی جی تو سیدہ چھوڑ کے گیا ایک وین کرنا چاہنا کہے ویلے میرا دل لاتا ہے میں ہکلے دا گھر جنگل چوے جیتے بندہ ہی کوئی نہ ہوئے جڑے ویلے آدھ رات ہوئے دروازے تے کھار کے آنکھاں کی میں ہکلی دھی چھوڑ کے مدینے ٹرے آئے نوکراں بابا نوکراں اللہ مان بھائی کے لیے منظوری علی مدینے سے نوکراں جی کراں میں بسم اللہ کراں بسم اللہ جی نوکراں
اللہ واسطے بہن جڑی اگلی گل کیتی سنے
چم کے بی بی آدی اک سر جرفا آدی شادی آوچوا ما بعدو فاوز بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات ذکر دا صدقہ اللہ باویں او جائیں وسن او ویڑے وسن جتھے بہن برا دا ذکر ہوندا اے روندیاں اکھاں نال دعا منگو میرا مالک بانیاں نے مجالس دی توفیقات وچ اضافہ فرما میرے برا دی سال دی محنت تے مالک آئندہ سال اس تو بھی زیادہ اس نو ہمت اور توفیق دے تیرے مظلوم حسین دی پھوڑی بچھاوے جڑیاں میری ماما بہن اس آس تے آئیں کہ اس امام بارگاہ چ چلیے جتھے باب الحوائج دا علم لگا ہے تے حاجت روائی ہوندی ہے میرا مالک حسین بادشاہ دیاں بہن دے اوکھے سفراں دا صدقہ انہاں نوں حیاتیاں لی اولاد عطا فرما ایک حصہ عبادت دا مکمل ہو گیا دوجا حصہ عبادت دا مکمل کرن دی خاطر نبیاں دے سلطان نبی وما ينتقو عن الهوى ان هو الا وحي يوحى دے مشتاق نبی کون محمد جس محمد نو اللہ فرما رہے وما ارسلناک الا رحمت للعالمین ایک دو نہیں تمام جہان واسطے تے محمد نو رحمت بنا کے گلے اگر سارے دوستاں دا پروگرام ہوے اس سے نبی دی حدیث اپنی مجلسن نو زینن دیو میرے بھرا علی ابن ابی طالب دے ذکر دے نال تے حکم ڈھیر سارے مگر میں اے نہیں چاہندا بانی دی حیثیت نال حاضر ہاں میرے تو بعد میں ہی پڑھنا ہے میرا پتر ہے میرا بتری ہے میرا ویر ہے چھوٹا میشم تیمار مالک دی زندگی دراز فرماوے بڑا سریلا تے چنگا پڑھن والا ادا کرے انشاءاللہ سائیں کیسر وی آ گئے حکم ڈھیر سارے مگر دل چاہندا ہے ایک دو شعر میں جناب نو اس پاک بی بی دی عظمت دے سناواں جیں دے القاب جناب سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ محمد بادشاہ دی اکلوتی تے سچی دی دی عظمت دا بندے سوال کر سکدے ہیں سویر دی مجلس شروع ہے کسے بندے موضوع نہیں پڑھیا تو جڑے بندے تاریخ نال مطالعہ کردے ہیں انہاں نو التماس ہے اج ہے 19 ذوالحج تو اج ہے رخصتی جناب سیدہ دی توجہ بھائی توجہ اے رخصتی ہے جناب سیدہ دی تو میرا دل چاہندا ہے اس بی بی دی عظمت دے دو چار شعر نہ جناب دیاں سماعتاں وچ نظر کراں ایک اکھی بند کر کے ایک صلوات پڑھو تو میں قصیدہ پیش کراں صلوات اگر بابا سارے نوں یاد ہے چتی سمجھ کے نہیں جویں لے کے گھرانہ صلوات تے مل کے اونچی آواز نال صلوات پڑھو کیسے بتاؤں جو حکم ہے حکم دے میں قصیدہ بہت پڑھ چکی ہوں میں شاعر دا نام اعجاز کنین خانے وال دے او دی قلم دا لکھے اور الحمدللہ تواڈے نوکر ملک پاکستان دے جس ممبر تے بھی ایک قصیدہ پڑھے بڑی حوصلہ افزائی تے بڑی عزت نال نوازے جڑا وڈا عزت دار گھرانہ ہے او نہ ساڈی حیثیت دے مطابق اتنی خیرات سانوں یقین ضرور عطا کیتی ہے تے میں کدے نہیں آکھیا میں شیر پڑھ کے چیک کرنا ہے میں کوئی ڈاکٹر نہ میں تو چیک کرنا ہے تسی حسین بادشاہ دے عزادار ہو تے اتنی دیر تک تے عزادار بارگاہ چاہ ہی نہیں سکتا جب تک بارواں مہر نہ لاوے تسی امام بادشاہ دے صدے میں میری مجال ہے جناب سیدہ دی عظمت بہن کیسے بتاؤں بتا سے
بتاؤں کہ کیا صحیح مطمئن سبحان اللہ مالک نیاز قبول فرماؤں بابا جی کیسے بتاؤں کہ کیا سیدہ ہے کون سیدہ طیبہ طاہرہ ظاہرہ عابرہ سبحان اللہ مالک قبول فرماؤں کیسے بتاؤں کہ کیا سیدہ ہے ہر بندہ سر جاوے فردے سانی بھیجاں اللہ بھامیں بستے رہو ذکر دا صدقہ مالک تیریاں جھولیاں بات فرماوے ذکر دا صدقہ اندے سال مالک پتر نزدی فرماوے کیا سیدہ کتنے نے سبحان اللہ مہربانی اللہ بھامے بستار میں اللہ بھامے بستار میں مولا آباد رکھی پتران دے شہر پھر کے بولو ش
میں ہکا اور پڑھنا ہے جی بسم اللہ سبحان اللہ انشاءاللہ بھائی دا حکم ہے اٹھ ذل حج بشرط زندگی اجے تو سال پہ آئے موضل اشاریاں چ انشاءاللہ بانے دی حیثیت نال بھائی کو نوکری ڈیوٹی ہوئے گی اللہ قرآن فرما رہے وما ارسلناک الا رحمت للعالمین ایک دو نہیں تمام جہان واسطے تے محمد نو رحمت بنا کے گھلے آئے ہن بندہ سوال کر سکتا ہے تمام جہان واسطے محمد رحمت بن کے آیا ہے مگر محمد دی رحمت کون ہے عرض کرنا دو عالم پہ رب کی عطا شیر پڑھنا ہے بھائی علی رضا تو لے کے ممبر تک ذاکر میسم تیمار تک آخری شیر پہ پڑھ دام سبحان اللہ جس بندے دا عقیدہ اور ایمان ہے کہ ہر نبی دی مشکل کشائی کیتی ہے میرے مرشد علی بادشاہ نے ہر نبی دی جناب نوح علیہ السلام دے بیڑے چ مشکل کشائی میرے پیر علی کیتی ہے اگ گلزار بن گئی میرے پیر علی مشکل کشائی کیتی ہے ہن بندہ سوال کر سکدا ہے ہر نبی دی مشکل کشائی حسنین دے بابے کیتی ہے مگر جدا حسنین دے بابے تے مشکل بنیا حسنین دا بابا دعا کیڑی منگدا آؤ بھائی جان سر جاؤ شیر بھیجنا چاہنا علی ہیں تو مشکل بابا جی اصغر نو دفنا کے بہن دے خیمے دے باہرو آ کے سید قرآن دی آیت پڑھیے علی رضا بھائی ذاکر پڑھ دین جو بی بی آکھیا ہوئے اما فضا پتہ کر دروازے تے سوالی کون ہے میں ادا میرا ضمیر اجازت نہیں دیندا جن دے گھر دے جانور معرفت رکھدے ہومن اے او بی بی اے جیڑی عالمہ غیر معلمہ ہے بی بی جان دی ہائی مگر اما فضا دے موڈے تے ہاتھ رکھ کے بی بی آندی میرے بھرا نو آکھ تیری بہن پیا دی بی بی آدی اگلی گل واسطے سنی دس بھائی بلا نام کیتی ہے
بی علی جے حکم دے آج کربل وچ بنو ایسا حسن نو کراں بیرا دے بس ویکھ بی بی علی او تیری سکھیاں وا پھڑا وا اجا جی جیاں تے میرا ویر تو نا گھبرائے بیرا دے بس ویکھ اجے جاؤ کام دے آج کربل وچ بنو ایسا حسن میں بسم اللہ کرام نو کراؤ بی بی آدی کیوں گے دل غربت دے اینی سارے لوگ بنائے او تیری پہلی حکار غریبی دی گئی ماں دی کباب اللہ بھا میں دی ہندے کر جنی نو کرا بھٹکے بھائی او تری سکیاں او پھیلا او اجا جی دیاں تے میرا ویر تو نا گھبرائے بیرا دے بس وے کے ادیا جے حکام دے آج کربل وچ بنوائے